لو جناب، بھل بھلیکھا پروگرام دے نال اک واری فیر میں موجود ہاں اصغر علی چشتی، بھلیکھا ٹی وی دے اتے۔ تے اج اسیں اک واری فیر لاہور دیاں سڑکاں تے نکلے ہاں تے پتہ اسیں اج ایہہ کرنا اے کہ جدوں گرمی دے شدید سیکے توں بعد موسم ذرا ٹھنڈا ہویا اے، ذرا تھوڑی جیہی بارش پئی اے تے تھوڑا جیہا لوکاں دے چہریاں تے اک خوشی آئی اے تے اوہ اس خوشی نوں کیویں انجوائے کر رہے نیں تے اینے گرمی دے شدید سیکے توں بعد جدوں مئی دے وچ موسم ٹھنڈا ہوندا اے تے لاہوریے کی کردے نیں؟ آؤ ذرا اوہناں کولوں پچھدے آں۔ بھا جی، اپنا ناں کی اے؟ محمد رمضان سر۔ رمضان صاحب، ایہہ دسو کہ موسم تے بہت سوہنا ہو گیا اے تے لیکن مزدوری دے حالات کیسے نیں؟ مزدوری دے سر اس طرح دے نیں کہ جس وقت موسم ٹھنڈا ہو جاندا اے، ہر بندہ کوشش کردا اے کہ میرا سیمنٹ وغیرہ میرا ضائع نہ ہووے، مزدوری دتی ضائع نہ ہووے۔ اس توں علاوہ جیہڑا میں بندہ میں کم لیاواں، اوہ ضائع نہ ہووے۔ اس واسطے کم دے حالات نرم ہو جاندے نیں کہ کوئی بندہ نہیں چاہندا کہ میرا نقصان ہووے۔ اس واسطے کہ موسم دے لحاظ نال موسم خشک ہووے تے کم ہوندا اے۔ اچھا، مطلب ایہہ جیہڑا ٹھنڈا موسم اے تہاڈے واسطے ایہہ چنگا نہیں؟ چنگا ہے، سب دی رب دی رحمت اے، لیکن کم دے لحاظ نال ایہہ ہوندا اے کہ کم ہر بندہ چاہندا اے کہ بارش آ گئی، میرا مٹیریل ضائع ہوئے دا، ریت ضائع ہوئے دی، سیمنٹ ضائع ہوئے دا، مزدوری ضائع ہوئے دی۔ کوئی وی بندہ اپنا نقصان کرن چ نہیں ہیگا۔ ناں کی اپنا بھا جی؟ جوزف۔ جوزف، جوزف صاحب، ایہہ دسو کہ جدوں بارش ہوندی اے یا موسم خراب ہوندا اے، اودوں تہاڈا کم ودھ جاندا اے؟ ہر کم تے ہو جاندا، ہر بندہ فیر رکشہ لبھدا اے۔ رکشہ لبھدا اے۔ اچھا لو جی، سانوں پہلے مزدور ملے سن، اوہناں نے ایہہ کہیا سی کہ جدوں بارش ہوندی اے یا موسم خراب ہوندا اے، سانوں مزدوری نہیں لبھدی۔ ایتھے ایسے لوک وی موجود نیں کہ جدوں بارش ہوندی اے یا موسم خراب ہوندا اے، اوہناں دا کم ودھ جاندا اے۔ اچھا، ایہہ دسو کہ اودوں اک تے تہانوں سواری زیادہ ملدی اے، دوسرا ایہہ دسو کہ اودوں کرایاں دے ریٹ we ودھ جاندے نیں؟ نہیں، کرایاں دے ریٹ تے نہیں ودھدے، لیکن کجھ لوک ایسے ہوندے نیں جیہڑے ودھ منگ لیندے نیں کرایہ۔ ہاں، موسم دے حالات ویکھ کے۔ موسم دے حالات ویکھ کے۔ اور فیر کجھ لوک ایسے نیں جیہڑے حالات نوں مدنظر رکھدے ہوئے اوہ دیندے نیں کرایہ۔ ہاں، ہاں۔ یعنی کہ مطلب اوور آل بارش دا موسم ہووے تے تہاڈا کم جیہڑا اوہ زیادہ ہو جاندا؟ کم زیادہ ہو جاندا، کوئی شک نہیں ایہدے وچ۔ تے تسیں تے روز کہندے ہووو گے کہ بارش ہی ہو جائے۔ نہیں، نہیں، روز کیوں کہندے آں بارش ہو جائے؟ اچھا، ایہہ دسو کہ اینی گرمی دا سیکا پیا اے، اس توں بعد جدوں ہن موسم ٹھنڈا ہویا، سوہنا ہویا، تے تہانوں کیسا لگ رہیا اے؟ میں کہنا بہت اچھا لگ رہیا جناب، اللہ تعالیٰ دا شکر ادا کر رہے ہاں کہ اس طرح دا موسم ہونا چاہیدا اے۔ ہونا چاہیدا۔ کیونکہ تہانوں پتہ کڈی گرمی پے رہی اے۔ خاص طور تے جدوں مئی دے وچ اس طرح دا موسم۔ ہاں جی، ہاں جی، تے فیر تے ہور دل کردا کہ اس طرح ہی رہوے۔ لو جی، اسیں اس ویلے موجود ہاں لاہور دے وچ اک دال چاول دے ٹھیلے دے اتے۔ دوپہر the time اے، لوک دال چاول کھا رہے نیں، مزیدار کھانے نیں لاہور دے۔ تہانوں پتہ ہی اے کہ لاہور دی تسیں اک ریڑھی توں وی کوئی چیز لے کے کھا لو تے اوہدا وی اک اپنا ہی ٹیسٹ ہوندا اے۔ ساڈے نال دوست موجود نیں، دال چاول کھا رہے نیں۔ اچھا بھا جی، ایہہ دسو اپنا ناں کی اے؟ عمر۔ عمر بھائی، ایہہ دسو کہ موسم بڑا سوہنا ہو گیا اے، گرمی پچھے جیہے کافی ہیگی سی، ہن گرمی توں بعد جدوں اس طرح دا موسم آندا اے تے کی دل کردا اے؟ کھانے پینے کا دل کرتا ہے جی۔ اچھا، ساڈے نال پنجابی چ گل کرنی اے کیونکہ ساڈا چینل پنجابی اے تے اسیں پنجابی واسطے گل کرنی۔ اوکے ہو گیا۔ ہاں جی۔ میں کہہ رہیا جی، کھان پین دا شوق ہے لہوریاں نوں، ٹھیک ہے نا؟ اور اج جی ایہناں دے لہوریاں توں پتہ لگیا کہ واقعی لہوری نیں۔ ہن دسو۔ اوکے ہو گیا۔ نہیں، جیہڑا وی لہوری ہوئے گا، اوہ رے نوں ڑے بولدا اے۔ تے ایہناں دے لہور توں پتہ لگ گیا کہ ایہہ واقعی پکے لہوری نیں۔ اچھا، ایہہ دسو کہ جدوں موسم ٹھنڈا ہوندا اے اور اودوں تسیں کی کردے او؟ بھئی، میں گوالمنڈی دا رہن والا ہاں، ٹھیک ہے نا؟ ہن جا کے بے نظیر دے سموسے کھانے جی، ایہو جیہے موسم۔ او شہزادہ۔ لو جی، ایہناں نے بے نظیر سموسے کھانے نیں۔ دال چاول نال تے ڈھڈ نہیں بھریا؟ نہیں، بس نارمل ہی ہے جی۔ ہاں، لہوریاں دا کتھے دل بھردا اے؟ اچھا، ڈھڈ بھر وی جاوے، دل نہیں بھردا۔ تسیں ساڈے نال سی، اسیں تہاڈے نال سی۔ تسیں دیکھیا کہ اسیں لہوریاں کولوں پچھیا کہ اس طرح دے موسم چ اوہ کی کر رہے نیں۔ کوئی اگر خوش اے تے کوئی تھوڑا جیہا افسردہ وی اے، کیونکہ کم دا اور روزی دا اپنا اپنا معاملہ اے، اپنے اپنے طریقہ کار نیں اور موسم دے جیہڑے اثرات نیں اوہ ہر کسے دے روزگار دے اتے وی پیندے نیں، اچھے وی پیندے نیں تے تھوڑے جیہے برے وی پیندے نیں۔ لیکن سب توں وڈی گل ایہہ وے کہ جدوں فل گرمی توں بعد اس طرح دا موسم ہووے نا، تے فیر بندے دا چہرے دے اتے جیہڑا نا خوشی آ ہی جاندی اے۔ تے لو جی، اپنا بہت خیال رکھنا۔ اسیں فیر حاضر ہوواں گے بھل بھلیکھا پروگرام دے نال، بھلیکھا ٹی وی دے اتے ہی، تے فیر کوئی اس طرح دا شغل میلہ لاواں گے۔ اودوں تک رب راکھا۔